میں بسم اللہ کراں۔ پیارے دوستو، چونکہ میں کل دی گل کر رہیا سی غربت دی، تے جناب ساڈا بہت ہی پیارا وڈا جیہا ویر جناب محمد شیر ضلع واگرہ صاحب، انہاں دا اک دوہڑا ہے جناب غربت دا کہ تن ورتی گل اے بندیاں دے، ایہہ تن ورتی گل اے بندیاں دے، او جداں غلط نصیب ہو ویندن، پتھر بھج ویندن زندگانی دے، حالات عجیب ہو ویندن۔ سکھ بخت سکون نی ڈھونڈیاں لبھدے، ایہہ دکھ درد قریب ہو ویندن۔ تے اکھیں نیویاں کر کے روندن ظل بندے جدن غریب ہو ویندن۔ تو اگلی گل جناب غربت دی، بھئی تینوں میرے جیہے لکھ، مینوں تیرے جیہا کوئی نہیں، او تیرا واقعی نیک نصیب اے۔ بھئی تیرا واقعی نیک نصیب اے۔ بھئی تیرے مگر قطاراں سنگت دیاں، او ساڈے ہوندے ہی کون قریب اے۔ بھئی کدی وسدا ہی نہ اے، ہن دسدا ہی نو۔ او قسمت دی کھیڈ عجیب اے۔ بھئی تیرے شہر دے لوک مذاق توں آہدن کہ حالی درد غریب اے۔ تو اگلی گل اے دوستو، بھئی سٹ سٹ لگی اے جدن دی سنگتاں توں، کمزور نصیب ہو گئے آں۔ بھئی حالات دیاں تنگ دستیاں دے یک لخت قریب ہو گئے آں۔ بھئی خوددار حیات ضرور آسے، اے مجبور عجیب ہو گئے آں۔ یار سجن ولا کے لنگھ ویندا اے، بس ڈھیر غریب ہو گئے آں۔ تے اگلی گل جناب بھئی چھٹ سنگتاں مگر قبیلے ویندن، ایہہ رشتے ہی درد عجیب اے۔ بھئی سجناں دیاں گجھیاں مرضاں دے ہن ہوندے سجن طبیب اے۔ بھئی چنگے سجن تاں ہوون ہر کہیں نوں، او شالا ساری عمر نصیب اے۔ او جس دے سجن نہ ہوون، قسم خدا دی، ہوندا او انسان غریب اے۔ تے کئی لوگ نا غربت توں ایڈا تنگ آ ویندن بھئی ہتھ جوڑ کے آہدن بھئی ہن جا غربت، اساں تھک پئے آں، کسے ہور دے گھر وی گئی کر۔ بھئی کسے ہور دے گھر وی گئی کر۔ او کدی کہیں دے گھر، کدی کہیں دے گھر، انج ٹردی پھردی رہی کر۔ بھئی جیہڑے وسدن اپنیاں بنگلیاں وچ، بھئی جیہڑے وسدن اپنیاں بنگلیاں وچ، او کدی انہاں دی خبر وی لئی کر۔ بھئی تیری وجہ توں بڑے نقصان ہو ویندن، ہکے گھر نوں چمبڑ نہ گئی کر۔ دوستو، بڑی مہربانی۔ ہن غربت نوں پر کراویے۔ اک نا، ایہہ وی اللہ دی نعمت جے اور وفادار ہوندی جے۔ یقین کرو، جنوں چمبڑی ہے نا، قبر دی کندھاں تے ساتھ دیندی جے۔ ایہہ امیری بے وفا ہوندی جے، کس ٹائم ہی ساتھ چھوڑ جاوے۔ امیری بے وفا جے، غریبی وفادار جے، ایہہ حقیقت جے۔ والسلام دوستو۔